سنتے گوھر نبی کریم صلی اللہ علیہ وسلم اگے دا سفر فرما رہے ہیں مسجد اقصی دی طرف جا رہے ہیں جبرائیل علیہ السلام نال میں فرشتیاں دے جھرمر دے اندر نبیاں دے تاجدار امام الانبیاء علیہ السلام ان سفر فرما رہے ہیں حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں ویکھیا ایک قوم سخت تکلیف دے اندر مبتلا ہے فرمایا سخت تکلیف دے اندر مبتلا ہے فرمایا قوم زمین سے اندر جایا جاتا ہے زمین سے اس میں اندر رکھیا جاتا ہے اونا دے سرانے بڑے بڑے وزنی پتھر مارے جاتے ہیں جڑے پتھر دی وجن دی وجہ تو ضرب لگن دی وجہ تو اونا دے سر کچلے جاتے ہیں فرمایا سر ریزہ ریزہ ہو جاتے ہیں فوراً صحیح سلامت ہو جاتے ہیں پھر پتھر مارے جاتے ہیں پھر جناب سر کچلے جاتے ہیں پھر اللہ دے حکم دے نال ٹھیک ہو جاتے ہیں پھر پتھر ماریا جاتا ہے تو پھر جناب ہونا دے یہ سر ریزہ ریزہ ہو جاتے ہیں رب دے حکم دے نال پھر ٹھیک ہو جاتے ہیں پھر تکلیف دیتی جاندی ہے پھر ٹھیک کر دیتا جاندہ ہے پھر تکلیف دیتی جاندی ہے پھر ٹھیک کر دیتا جاندہ ہے نبیاں دے تاجدار نے جب ویکھیا حضور فرمایا جبرائیل عرض کیتی سونیا حکم ہوئے جبرائیل علیہ السلام عرض کیتی سونیا حکم فرماؤنا نبیاں دے تاجدار نے فرمایا جبرائیل اے بد قسمت کون لوگ نے جنہاں نے اتنی سخت سزا بار بار سزا دیتی جاندی ہے ہر لمحے دے اندر سزا دے اندر مبتلا نے ہر گھڑی سزا دے اندر مبتلا نے جبرائیل